ہیں ایویں جمعیت علماء اسلام دا ہر کارکن بھی عہد کر چکے ربا جے تک جسم دے اندر جانے ساری جان دا ایک قطرہ اپنے نبی دی ختم نبوت قربان جنہ دی جان حضور دے ختم نبوت قربان ہے ذرا اونچی بولو سبحان اللہ انشاءاللہ العزیز جمعیت علماء اسلام او جماعت جیندہ دامن جویں سڑے کپڑے جویں میرے علماء دے کپڑے چٹن داغ نہیں جویں میرے علماء دے پگڑیاں چٹن داغ نہیں جویں میری جمعیت دے کارکنے دے پگڑیاں اور کپڑے صاف داغ نہیں ایویں الحمدللہ پوری دنیا نے ڈٹھے کہ ساری جماعت جمعیت علماء اسلام دا ہر کارکن کرپشن تو پاکے واللٹیرے تو پاکے جمعیت علماء اسلام دی قیادت الحمدللہ ہر میدان